امی جی، جیہڑی آپاں گجراں واسطے ویڈیو لائی سی نا، ہاں جی۔ اوہ ویڈیو بہت زیادہ وائرل ہوئی آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے وچ نا جیہڑے ساڈے گجر بھرا رہندے، تہاڈے دھیاں پت یوکے دے وچ، کینیڈا دے وچ، ہاں جی۔ امریکہ دے وچ، ہاں جی۔ دبئی دے وچ جیہڑے گجر رہندے آ، ہاں جی، ہاں جی۔ مطلب باہر دے ملکاں دے جنے وی گجر بھرا ساڈے، تہاڈے دھیاں پت جیہڑے آ، ہاں جی، ہاں جی۔ اوہناں نے نا بہت سارے لوکاں نے، بہت سارے گجراں نے میسج کیتا کہ عمر گجر ویرے، ساڈی ماں جی نوں نا اک ساڈا پیغام دے دے۔ اچھا۔ اوہ پیغام ایہہ آ، گجر بھرا کہندے کہ ساڈے جیہڑے دھیاں پت آ، ساڈی اولاد جیہڑی آ نا، اسیں ایتھے باہر آ گئے فیملیاں نوں لے کے، بچیاں نوں لے کے۔ ہاں جی۔ اوہ کہندے کہ ساڈی جیہڑی گجراں دے بچے آ نا، اوہ اپنے جیہڑا رہن سہن سیگا، ہاں جی۔ اپنا جیہڑا اوہ سارا کجھ بھل چکے آ۔ ہاں جی۔ ساڈی عزت وی کردے آ، قدر وی کردے آ، لیکن زیادہ تر جداں کہندے جیہو جیہا بیٹھنا، اوہو جیہا ای بندے دی اوہ ماحول بن جاندا اے۔ ٹائم نہیں نا لگدا اوہناں دا۔ تے امی جی، اوہناں دے بچے نا گجراں دے جیہڑے باہر رہندے، تہاڈی ویڈیو نوں دیکھدے آ۔ ہاں جی۔ اوہناں نوں تسیں کوئی خاص میسج دینا چاہو، اوہ کہندے لازمی دیو کہ تسیں اوہناں نوں کوئی سمجھاؤ کہ اپنے، اسیں کہی دا نا دادے پڑدادے نوں یاد رکھو۔ ہاں جی۔ اوہ کہندے آ کہ ابو جی کرنا یاد کر کے، جے کہی دا گود، کہندے گود کیا ہوتی ہے؟ گود ایک ہی ہوتی ہے سب کی، ہم سب مسلمان ہیں یا ہم سب انسان ہیں۔ ہاں جی۔ تے اوہناں نوں تسیں کوئی تاکید کرنی چاہو؟ اوہناں نوں پت میں ایہہ کہنا چاہندی آں کہ اپنی جد دا، اپنے وڈاریاں دا پچھان ضرور ور ضرور ہونی چاہیدی آ۔ ہاں جی۔ جے اوہناں نوں کوئی پچھے وی تسیں کنہاں دے پوتے آ، ہاں جی۔ تاں اوہناں نوں اپنے دادے دا وی ناں پتا ہوؤگا، پڑدادے دا وی ناں پتا ہوؤگا، جتھے رہندے ہوؤگے ناں نہیں پتا ہوؤگا۔ ہاں جی۔ تے انسان انسان نوں جداں وی مرضی آ، کلا کوئی وی بڑا نہیں ہوندا۔ ہاں جی۔ اک دوئے نال ملنا پیندا آ، اک دوئے نوں جیہڑا پچھان کروگا، جداں ہن اسیں گجر گجراں دی پچھان کردے آں۔ ہاں جی۔ اسیں گجراں دا پتا نہیں کردے، ہاں جی۔ کہ کتھے گجر بیٹھے آ۔ جتھے وی کتے رشتے داری کرنی ہوئی دی آ تے پچھ لئی دا وی کیہڑے گجر آ تسیں۔ ہاں، رشتے داری تے علاوہ وی سانوں اپنی برادری نال بہت پیار وا۔ ہاں جی۔ تھوڑا پیار نہیں، سانوں بہت پیار وا۔ تے ایسے طریقے نال تسیں اپنے خاندان دے دادیاں پڑدادیاں دا نام وی یاد رکھیا کرو۔ ہاں جی۔ ضرور ای یاد رکھیا کرو کہ کیہڑے تہاڈے بابے دا نام کی سی، تہاڈے بابے دے بابے دا نام کی سی، کس لڑی وچوں آ۔ کئیاں نوں پتا ہوؤگا۔ برائے مہربانی کر کے میرے بچیو، ننھیو منیو، تسیں اپنے خاندان دا کلے کلے دا پتا کریا کرو۔ اوہدی وجہ امی جی، اک میں مثال دینا، میں کتے وی جاواں نا تے کوئی کہندے، "یار عمر گجر، توں کیہڑا گجر آ؟" ہاں جی۔ میں اوہناں نوں دسدا اپنے دادے پڑدادے دا نام، تے اوہ کئی رشتے دار نکلے آندے آ۔ ہاں جی۔ جدوں سانوں اپنے دادے پڑدادے دا نہ نام یاد ہویا، ہاں جی۔ سانوں اپنی گوت دا نہ پتا ہویا، ہاں۔ اسیں کتھوں اٹھ کے آئے آں، اوہ نہ پتا ہویا، تے فیر رشتے داری کتھوں نکلنی؟ رشتے داری تاں فیر دوسری پیڑھی تے ختم ہو جانی اے۔ ہاں۔ جی پت، اک ہوندے آ پت۔ ہاں جی۔ اوہ پت صرف اپنے دوستاں نوں ملدے آ، اپنے تعلقات والیاں نوں ملدے آ۔ ہاں جی۔ اک ہوندے سپت۔ ہاں جی۔ اوہناں نے 100 نوں جوڑنا، فلانے ساڈے ابے دی بیٹھنی اٹھنی سیگی۔ ہاں جی۔ ساڈے ابا جی دا فلانا چاچا لگدا سی، اوہ چاچے دا خاندان جیہڑے جو وی اوہدے رشتے دار آ، اوہناں نوں وی یاد کرنا۔ تے اپنا رشتے دار اگے نال وی زیادہ جداں ودھان دی کوشش کردے۔ اک ہوندے آ پڑوت۔ اک ہوندے کپوت، اک ہوندے کپوت۔ ہاں جی۔ جیہڑے کپوت ہوندے آ نا، ہاں جی۔ اوہناں نے ساریاں نوں چھڈ کے نا اپنا حقہ لے کے تے آرام نال بہہ جانا۔ تے امی جی، اک ہوندے پڑوت، ہاں۔ جنہاں نوں اپنے پیو دی وی فکر نہیں ہیگی، اپنے ماں دی وی فکر نہیں ہیگی، کسے دی وی فکر نہیں، بلکہ اپنی وی فکر نہیں، اپنے بچیاں دی وی فکر نہیں ہے۔